کہہ لگے ان مقام نو مقام سنیت الوداع کہندے نے۔ اے تساں غور کیتا ہے اے جڑا میرے تے تواڈے تو تھوڑا جا اگلا زمانہ سی نا، اے جڑے بابے چٹیاں داڑیاں والے تہاڈے پنڈ کوئی پراؤنا آوندا سی نا، مہمان آوندا سی نا، تے لوگ انہوں سڑک تو لین بھی جاندے سن تے چھڑ کے بھی آندے سن نا۔ مدینے والے بھی اپنے پراؤنیاں نو مقام سنیت الوداع تو لین بھی جاندے سن تے چھوڑن بھی جاندے سن، ان مقام سنیت الوداع کہندے سن۔ ہجرت دی رات مدینے والے اس مقام تے کھلو کے حضور دا انتظار کر دے سن۔ میں پوچھا جی ایتھے کھلو کے کیوں کر دے سن؟ انہاں آکھیا اے مدینہ طیبہ چ اس دور چ سب تو بلند جگہ سی، ایتھے کھلو کے بڑی دور تک نظر آندا سی۔ پنڈ والے جدوں میں اوتھے کھلو کے دور تک ویکھیا نا تے مینوں عشق دی رمز دی سمجھ آ گئی کہ جنہاں نو کسے ماہی دی اڈیک ہوئے نا، جنہاں نو کسے سائیں دی سکھ ہوئے، جنہاں نو تانگ ہوئے کسے سونے دی، جنہاں نو صدر ہوئے کسے محبوب دی، جنہاں نو انتظار تے اڈیک ہوئے نا سجنہ دی، وہ نیویں جگہ کھلو کے نہیں، وہ اچھی جگہ کھلو کے اڈیاں چک کے پپاں پار ہور اچھے ہو کے تے یار دی راہ ویکھدے نے کدھروں ہوائی آ جائے جڑی یار نو لگ کے آ جائے، اور وہ ہوائی آ جائے جڑی یار نو لگ کے آ جائے۔ میاں صاحب فرماتے نے دم دم جان لباں تے آوے، چھوڑ حویلی تن دی کھلی اڈی کے مت ہون آوے کدروں واہ سجن دی۔ ان مدینے والے تیرے میرے نبی دی راہ پہ اڈی کے دے رنگ پیش کرا۔ اچھا ایتھے کیڑا کیڑا بیلی بیٹھا جنہوں حضور دی اڈی کے ہاتھ تے رکھو، مینوں میں بیکھنا کنے نہیں بلا کھڑا کیتا، دو میں ہاتھ اس طرح نہیں آج انج بناؤ ہاں بلا کٹورے بنا لو تے انج سمجھو میں گنبد خضرا دے سامنے نا حضور دے دیدار دی خیرات لینا آیا تے میں مگتا بن کے بیٹھا، اکھیاں بند کر لو، گنبد خضرا دا تصور کر لو تے آؤ اج حضور کو لو دیدار دی خیرات مگیے۔ میرا نبی ایڈا لجپال بوئے آئے مگتے خالی نہیں جان دیتا۔ ہن مدینے والے بھی انتظار کر رہے تے اسی بھی کر رہے، وہ بھی پکار دیتے اسی بھی کہہ رہے ہیں یاد تیری دا میں دیوا پالیا، اے یاد تیری دا میں دیوا پالیا، یاد تیری صدا کر رہی ہے نا آواز گدا رونق دربار کریم است، وہ گداواں دی آواز ہی سخیاں دے بویاں دی رونق ہوندی ہے۔ ہاتھ کھڑے کر کے اکھیاں بند کر کے حضور دا تصور کر کے نا ایک باری مل کے پڑھو آوی جا بلیل زلفا والیا، اے زلفا والیا ان آوی جا بلیل زلفا والیا، کملی والیا ساڑھے کل صدق ابو بکر ورگا نہیں، ساڑھے کل عدلی عمر ورگا نہیں، ساڑھے کل حیاء عثمان والی نہیں، ساڑھے کل شجاع علی والی نہیں، عشق بھی بلال ورگا نہیں، اڈیق بھی اویس والی نہیں، پر جے کدے آ جائیں تیرا جاندہ کچھ نہیں، ساڑھا کم بن جاندہ آئی تے آوی جا زلفا والیا، آمی آمی ناچر لامی جان تیرے تو باری، توے جان ایمان دلے دا کچھ بن میں کس کاری، آوی جا بلیل زلفا والیا، اے زلفا والیا ان آوی جا بلیل زلفا والیا، سہ بار چڑی کوٹھے تے کہ میں اتری سہ باری ان سے آجا کملی والیا، تو جتے ہوتے میں ہار
بھی جا پلے زلفاں والیا دید لئی اکھیاں دا بھوا کھولیا آوی جا آوی جا اے میرے مدنی ڈھولیا اے مدنی ڈھولیا آوی جا اے میرے مدنی ڈھولیا حدوں بہت جدائی گزری یار نہیں مجھے بکھایا نولا میرا یار ملن دا اجے بیلا کیوں نہیں آیا آوی جا پلے زلفاں والیا اے زلفاں والیا